گھرانے کی طرف دیکھتے ہیں ہم تو محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں لجپال لوگ ہزار تھے پر لجنبی دیوان کوئی پالدا نہیں دکھی آخر تھے دکھ وانگ نبی دے کوئی ٹالدا نہیں تے او دا گر صدا ویران لینا دیویں جڑا حضور دے بالدا نہیں حاکم سارا جہان میں چھاڑ آئے سونا ایک بھی محمد دے نال دا نہیں حاکم سارا جہان میں چھانے آئے سونا ایک بھی محمد دے نال دا نہیں ایک نوا کلام توڑی اسمات اللہ والے اس بعد جس طرح بقار صاحب کو حکم دیتا انشاءاللہ اس کا کلام پیش کریں گا تک کے نبی تک کے نبی کہ ہر کوئی تک کے کہ ہر کوئی صاحب حسن میں ہو دل کہنا پھرے فلکان دا چل کہنا پھرے فلکان دا چل ارشاد چل تک کے نبی اسراد شب فرمایا رب جبریل رکھ تلیاں دے لب اسراد شب فرمایا رب جبریل رکھ تلیاں دے لب چمن دلی چمن دلی چمن دلی مٹھڑے مٹھڑ مٹھڑے مٹھڑ ایویں ہوں تک کے نبی اقصاد وچ بڑ مقتدی آخر پہ سارے نبی بکھری ادا نام مصطفیٰ بکھری ادا نام مصطفیٰ رب دے سجن ایویں ہوں تک کے نبی کہ ہر کوئی تک کے نبی کہ ہر کوئی صاحب حسن ایویں ہوں تک کے نبی باپ کی شان والا کلام اور اس کے بعد میں کشمیر کے شان سو پیش کر کے اپنے حال کو مکمل کراں گا الصلاۃ اے لوگ پرانے اج دے نہیں
ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نے ازلا تو ہے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نے سب تو اچھیاں سنگتاں یارو باپ دیاں جدے صدقے بن دیاں قسمتاں آپ دیاں سب تو اچھیاں سنگتاں یارو باپ دیاں جدے صدقے بن دیاں قسمتاں آپ دیاں بابلا ورگے اور سہارے لبدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ مرے تے سارے حوصلے تے جاون پتر دیاں وچ مصیبتاں پہ جاون باپ مرے تے سارے حوصلے تے جاون پتر دیاں وچ مصیبتاں پہ جاون لوگ پرائے کدی بھی نیڑے لگدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں ازلا تو ہے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں آخر بھی حکم ہے روم کشمیر کے چار نشان پیش کرا گا فرماندے نے لگیاں والے اے چپ نہیں کر دے لگیاں والے لگیاں والے چپ نہیں کرتے پاویں دیے لکھ گلا سے سجن جنا دے موت دے مارے او جاون کے پاسے رات شریعت سڑ گئی دھواں نکل گیا میریاں ہڈیاں دا تیرا نام لے کے مارے جگتا نے پارا چک لے دیکھیاں بدیاں دا ہو کے یارت نہیں دیدار پایا پتہ لگ گیا تیریاں ٹھگیاں دا رفیق محمدہ چاندیاں دس جگوں داروئے نہ مرزا لگیاں دا کے لگیاں والے اوے چپ نہیں کر دے پاویں دیے لکھ دلا سے سجن جنا دے موت نے مار
فرماندے نے چاند دیواری دس کے چاندوں ساڈا دردی کیڑا کوٹھے تے چڑھ اوسیاں پاواں تے مینوں کھان نوں فرماندے نے کلا ہاتھ کدی نہیں تجھدا کلا ہاتھ کدی نہیں تجھدا تے ایک دوجے نوں دوندا محمد بخشا تے کون کسے نوں روندا یا فرماندے نے بابوئے بابل وے بلا کعبہ دل دے جان میری دائم سم نام تو ساڈا تے ورد زبان میری گزریا ویلا گزریا ویلا ہاتھ نہیں آؤں گزریا ویلا گزریا ویلا ہاتھ نہیں آؤں تے کچھ نہیں بندا رویا بچھڑن والے آئے کبھی نہیں ملے دے تیرا ماں بچ کھلویا بہت اچھا ساؤنڈ اپڈیٹ کر رہے ہیں آفس سفر اقبال صاحب خال کے کہنا اس کے بھی چمالو جان دے بھی خیر و برکت عطا فرمائے ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز میں افضال صاحب اپنی حاضر لگوا رہے تھے میں بیان کے لیے دعوت دیتا ہوں انشاءاللہ عزیز قاری صاحب سے بات ہوئی ہے جو ہمیں کہتے ہیں انشاءاللہ پورے 12 بجے دعا ہو جائے گی حضرت علامہ مولانا قاری وقار حسن صدیقی صاحب خطاب فرماتے ہیں ہماری اس مسجد کی خطیب ہیں امام بھی بڑی عدد کے ساتھ دعوت دے رہا ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میلاد مصطفیٰ میلاد مصطفیٰ بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ببركة إن الله وملائكته يصلون الصلاة